لقد خلقنا الإنسان في أحسن تقويم صدق اللہ مولانا العظیم۔ محبت نال مل کے پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمۃ للعالمین وعلی آلک واصحابک یا سیدی یا حبیبی یا خاتم النبیین۔ حمد و صلاۃ و بعد واجب الاحترام عالی قدر معزز مکرم علماء اہل سنت، مشائخ اہل سنت، مہمانان گرامی، شرکائے تقریب سعید، بزرگوں، دوستوں، بھائیوں، عزیز نوجوان ساتھیوں، بالخصوص پیر طریقت، رابر شریعت، امام المناظرین، رئیس المناظرین، محقق الاثر، زاویہ وقت، نقد و رجال کے امام فی ھذا العصر، رئیس العلماء، فخر اہل سنت، اہل سنت کے ماتھے کا جھومر، محافظ مسل کے اعلیٰ حضرت، محدث ابن محدث، محقق ابن محقق، مفتی ابن مفتی، میرے مخدوم، میرے محسن علامہ مولانا شیخ الحدیث والتفسیر پیر محمد انوار حنفی صاحب دامت برکاتہم القدسیہ، پیر طریقت، رابر شریعت، فاضل جلیل، عالم نبیل، استاذ العلماء علامہ پیر سید عثمان علی شاہ صاحب دامت برکاتہم القدسیہ، اسٹیج تے جلوہ فروز علماء کرام اور حضرت خلفائے کرام، دیگر سامعین و ناظرین، میرے تو پہلے قبلہ شاہ صاحب اپنی نورانی خطاب نال دلانو مستفیض فرما رہے سن، مختصر اور جامع خطاب فرمایا، اللہم زد فزد، اللہم دراز فرمائے۔ امید ہے کچھ وقت فقیر دیوی معروضات نو بڑی محبت نال سماعت فرماؤ گے۔ حضرات گرامی قدر، حقیقت بات ہے کہ قبلہ پیر محمد انوار حنفی صاحب یہ ہماجیت شخصیت نے، کوئی لگی لپٹی گل نہیں۔ اللہ نے آپ کو بہت ساریاں صلاحیتاں عطا فرمائیں۔ تحقیق دے میدان وچ ویکھو تے آپ جیسا محقق نظر نہیں آتا۔ سبحان اللہ۔
ماشاءاللہ مناظرے دے میدان چ ویکھو تو ماشاءاللہ ایسے عظیم مناظر نے کہ جدو دلائل دیندے نے تو پھر دلائل دے دریا بہا دیندے نے اور یہ کوئی مبالغہ آرائی نہیں، حقیقت بات ہے۔ اے فقیر آل سنت دا ادنا جا ٹوٹیا پجیا جا نوکر ہے۔ میں بہت سارے مسائل فون تے حضرت صاحب کو پوچھتا رہنا ہونا، بہت سارے حوالہ جات دیا میری رہنمائی فرماتے رہتے ہیں۔ اللہ آپ دی عمر دراز فرمائے۔ ایسے بندے صدیاں بعد پیدا ہوندے جی میں قبلہ شاہ صاحب فرما رہے سن نج کہ اسی جیندے بندے دی قدر کٹ کرنے ہیں۔ میں قبلہ شاہ صاحب یہ کہنا ہونا ہوا کہ اسی اگے پتھر چٹ پتھر چومن والے لوگ ہیں، بندے دی قدر نہیں کرنی، جڑا ان دے مزار تے پتھر لگیا انہوں چومنا ہے جا کے۔ کاش بندے دی قدر پہچان لی۔ یک زمانہ صحبت با اولیاء جڑا کہندا ملدا کچھ نہیں، تینوں بازار چ کھڑے نو کیویں ملے؟ کو قریب ہوئے گا تو ملے گا نا، کو قریب ہو چولی پھیلا آپ دے دل دا برتن صاف کر، جتھے کٹا ٹوپ اندھیرے چڑھے ہون تے تو سورج بھی چڑھیا ہوئے تو کچھ نہیں نظر آندا۔ دل دا برتن صاف کر، پھر قریب آ تو پھر ویخ کس طرح روشنی عطا ہوتی۔ حضرات گرامی قدر، اللہ آپ دا سایہ تا دیر ساڑھے سراں تے قائم و دائم رکھے۔ میں کسی دی ذہنی خلش ہوئے نا کہ جی منہ تے تعریف کر دینے تے او ذہنی خلش کر دو اپنے، اس واسطے کہ وہ جتنیاں وعیدات نے نا وہ معمول نے تکبر ہوتے۔ الحمدللہ حضرت تے سراپا عجز نے، اور دوسری مستدرک حاکم حدیث ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا اذا مودح المومن فی وجہہ ربل ایمان فی قلبہ، کہ مومن دی اون دے سامنے تعریف کرو تے او دے ایمان وچ ہور روشنی زیادہ ہوندی۔ یہ مستدرک حاکم حدیث۔ اس واسطے ایسی گل بھی کوئی بندہ نہ سوچے۔ حقیقت یہ بات ہے کہ ایسی شخصیت نو اسی کی نظرانہ عقیدت پیش کر سکتے، اسی تے انہاں دے مرتبے مقام نو جاندے ہی نہیں کہ انہاں دا مرتبہ مقام کیا ہے۔ اللہ آپ انہوں سلامت رکھے اور آپ دی عمر دراز فرمائے۔ حضرات گرامی قدر، آیا کریمہ تلاوت کیتی ہے، اللہ وعدہ لا شریک نے ارشاد فرمایا، توجہ ہے تو سبحان اللہ، فرمایا لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ اللہ فرماندا اسی انسان نو بڑی سونی صورت وچ پیدا کیتا ہے، سونی نہیں سب تو سونی صورت وچ۔ احسن افعل التفضیل ہے، یہ جدو تقابل دے معنی چاہے تے زیادتی اور فضیلت دے معنی تے دلالت کرتا ہے۔ سونا نہیں، اللہ فرماندا ہے اسی انسان نو سب تو زیادہ خوبصورت بنایا ہے۔ تفسیر حقانی مولوی عبداللہ کا حقانی دیوبندی اپنی تفسیر حقانی چ لکھدا ہے اس آیت دی تشریح وچ،
کہندا اللہ نے انسان نو حیات عطا کر کے تے حج بنایا. حج دے لفظ انسان نو حیات عطا کر کے حج بنایا، علم دے کے عالم بنایا، تدبیر دے کے مدبر بنایا. اے قرآن مجید حاجیاں نو عمرہ شریف کرن والیاں نو سعودیہ تو ملتا ہے. محمد جونا گڑی غیر مقلد دا ترجمہ شیخ صلاح الدین یوسف دی اتے حاشیہ تفسیر. اس نے بھی اپنے حاشیے اندر ایک گل لکھی، کہندا ہے لقد خلقنا الانسان، کہ اللہ جڑا فرماندا ہے اسی انسان نو سونا بنایا ہے، سب تو سونا بنایا ہے. کہندا اللہ نے انسان نو اپنی قدرت دا شاہکار بنایا ہے. کہندا اپنی قدرت دا پرتاؤ بنایا ہے. لکھن والا کون ہے؟ غیر مقلد. کہندا انسان اللہ دی قدرت دا پرتاؤ ہے. نہیں سمجھے؟ کہندا انسان اللہ دی قدرت دا پرتاؤ ہے. جدو عام انسان اللہ دی قدرت دا پرتاؤ ہے تو کون اندازہ کر سکتا ہے غوث اعظم شاہ جیلان دا؟ پھر کون اندازہ کر سکتا ہے بابا فرید الدین گنج شکر دا، حضور سیدنا مجدد الفسانی دا؟ سبحان اللہ، ہولی کہو کتے تو انہوں نظر نہ لگ جائے کہ جدو عام انسان اللہ دی قدرت دا پرتاؤ ہے. جے ہوئی گل اسی آکھیے تے ساڈے تے اج تک لگدے رہنے شرک دے فتوے، تے جے ہن او ہوئی یوسف اسلائی صاحب آکھن تے ساری دنیا چ اس قرآن مجید نو تقسیم کیتا جائے تے او پرتاؤ والا مانا ہونو شرک کتھے گیا تہاڈا بھی ہے؟ کہ جدو بابا رومی آکھے تے ساڈے تے فتوے لگدے سن بھی یہ ویکھو کی آکھدے نے جی، کہ بابا رومی فرماندے سن کہ پیر کامل صورت ذل الہ پیر کامل صورت ذل الہ یعنی دید پیر، دید کبریا دید نے اللہ بود گرچہ عزیز القوم عبداللہ بود گفتہ اللہ بود گرچہ عزیز القوم بے عبداللہ بود. ہن اے ہوئی گل بابا رومی آکھے
تے فتوا لگتا ہے تے جی یہ ہوئی گل یوسف اسلائی آکھے تو پھر وہ جائز ہو گیا. میں کہنا بھی یوسف اسلائی نے سچی گل کی تھی. وہ کہندا انسان اللہ دی قدرت دا پرتاؤ ہے. اے بھی ذرا ساؤنڈ تیرا سونا ہے, ذرا ڈبلنگ ختم کر دے, میرا خیال ہے لوگوں کو سمجھ نہیں آ رہی. ایویں گل ہے جی, سمجھ نہیں نہ آ رہی؟ ہاں سمجھ آئے گی تو سبحان اللہ کہنے گے. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ حیدری, آستانہ علی عزیزیہ شریف. اللہ فرماندا ہے اسی انسان نو سونا بنایا ہے. وہ کہہ لو ایک جملہ کواں ناراض تو نہیں ہوندے. اللہ فرماندا ہے تسی سونے ہو. ہائے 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 ہائے, جنہاں نو رب سونا آکھے اللہ تے فرماندا ہے کنتم خیر امہ, تسی بڑے چنگے ہو, تسی بہترین امت ہو. اللہ فرماندا ہے تسی چنگے بھی ہو تے سونے بھی ہو. اچھا جنہاں نو رب آکھے تسی چنگے ہو, کوئی شک والی گل ہے؟ میری تے گل نہیں نا, میں تو قرآن بیان کردا پیا نا. کنتم خیر امہ, بہترین امت ہو, چنگے ہو تسی. اللہ نو پتہ نہیں وہ ازلی ابدی وہ دی صفات ازلی ابدی نے, وہ ہمیشہ تو جانن والا ہے. وچ گناہگار بھی ہون گے, سیاکار بھی ہون گے, بدکار بھی ہون گے, خطا کار بھی ہون گے, پھر بھی فرماندا ہے تسی چنگے ہو. پھر ہی فرماندا تسی چنگے ہو. آپ بازار جائیے نا تے پیٹی لو سیباں دی بہترین اعلیٰ قسم دی, تے وچوں 2-3 دانے خراب نکلن تے تسی آکھو بھی آ پیٹی جڑی میں لئیے اے 2-3 دانے واپس کر لے, باقی میں لے جانا. دکاندار میں کرے گا؟ انہیں کہنا ہے لینے نے تا سارے لے, لینے نے سارے لے, جے نہیں لینے تے سارے ہی چھٹ جا, جے لینے نے تے سارے لے کے جا. اللہ فرماندا ہے تسی چنگے ہو, وچ گناہگار, اسی خطا کار, پر اللہ فرماندا ہے تھانوں ویکھاں یا یار دے یاراں نوں ویکھاں. ہائے ہائے ہائے, ہولی بولو, ہولی بولو, ہولی بولیا کرو کتے نظر نہ لگ جائے تمہیں. تاجدار ختم نبوت زندہ باد, تاجدار ختم نبوت زندہ باد, سیدی مرشدی سیدی مرشدی. کنتم خیر امہ, ایدہ اولین مصداق میرے نبی دے پاک صحابہ نے, میرے نبی دے مقدس گھر والے نے, میرے نبی دے مقدس اہل بیت نے رضوان اللہ علیہ مجمعین. رب نے مخاطب انہاں نوں کیتا ہے, کم سارے دا بن گیا. کنتم خیر امہ, تسی چنگے ہو. نالے فرماندا تسی سونے ہو. دیکھو ہاں علماء دی کیویں چہرے چمک رہے ہیں. سبحان اللہ. اللہ فرماندا تسی چنگے ہو. گل کروں ناراض نہ ہویا جی. اللہ فرماندا تسی چنگے ہو, تسی چنگے ہو, تسی چنگے ہو. تے پھر جڑا
معیاری بندہ ہوتا ہے نا وہ پھر آدھا معیار قائم رکھتا ہے جدو اللہ فرماندا تسی چنگے ہو تو سانو شرم کرنی چاہیے نا بد دیانتی کرنے میں جدو اللہ فرماندا تسی چنگے ہو تو سانو حیا کرنا چاہیے نا بے حیائی دے کماں تو جدو اللہ فرماندا تسی چنگے ہو تو سانو شرم کرنی چاہیے نا چوری یاری تو سانو شرم کرنی چاہیے کٹ تولن تو سانو شرم کرنی چاہیے رشوت لین دین تو سانو شرم کرنی چاہیے حرام خوری تو وہ جو فرماتا تسی چنگے ہو تو پھر اپنا معیار قائم رکھیے نا تاکہ قیامت والے دن نبی پاک علیہ السلام ساری امتاں دے سامنے حضور فرمان آنے میرے امتی جنہاں دے چہرے تے ہاتھ تے پیر اثارے وضو دی وجہ نال چمک دے تے جے کدی نماز ہی نہیں پڑھی مسجد ہی نہیں آیا 120 صفحہ ہونگیاں ٹوٹل قیامت والے دن بھائی جی جا رہے ہو چلے ہو بیٹے میں کدی اٹھن نہیں دیتا سبحان اللہ 120 صفحہ ہونگیاں جدے جو حضور نے فرمایا 80 صفحہ تے میری امت دیاں ہونیاں یہ حدیث سارے بندے نے کہ حضور نے فرمایا 80 صفحہ میری امت دیاں ہونیاں نے پتہ لگ گیا حضور ہر امتی نو جان دے نے ہر امتی نو حضور جان دے اللہ فرماندا تسی چنگے ہو کنتم خیر امت تسی بہترین امت ہو اسی اپنا کردار اپنا عمل انجدہ بنائیے قیامت والے دن حضور ویکھ کے خوش ہون میرا امتی آ گیا جی ساری زندگی سود کھاندیاں گزار دیتی جھوٹ بولدیاں گزار دیتی فراڈ کردیاں گزار دیتی قرضہ لینا مڑ کے دینا ہی نہیں انہیں تیری ضرورت پوری کیتی ہے جدو قرضہ واپس منگیا ہوں دا گریبان پھاڑ لیا یہ چنگی انسانیت گل ہے حضور علیہ السلام نے فرمایا شہید جدو جامع شہادت نوش کردا ہے او دا ہر گناہ معاف ہو جاندہ ہے لیکن اگر کسی دا قرض دینا ہوئے تو شہید دا بھی معاف نہیں ہوندہ موت شما دی کیا حقیقت اس واسطے دنیا فانی ہے سانو سمجھ جانا چاہیے جیڑے کہندے سی مرانگے نال تیرے جڑا پڑھ سکے مل کے پڑھ لو باواز بلند گونج پہ جانی چاہیے دی جیڑے کہندے سی مران نال تیرے جیڑے کہندے سی مرانگے جیڑے کہندے سی مرانگے نال تیرے اج اونا بھی بازیاں ہاریاں نی جڑے تک دے سینے دن راتی تے آج اونا بھی باریاں ماریاں تے جدو باغ خزانے وان
مار اڈاریاں نی محمد بوٹیا جھوٹے نے منکر سارے تے سونے نبی دیا سچیاں یاریاں نی پروفیسر پیر مفتی محمد انوار حنفی صاحب، اسلام علامہ غلام مصطفیٰ نوری صاحب، آستانہ عالیہ عزیزیہ شریف، محمد بوٹیا جھوٹے نے منکر سارے تے سونے نبی دیا سچیاں یاریاں نی اللہ فرماندا کن تم خیر امہ تسی چنگے ہو ہاں تو جدو اللہ فرماندا تسی چنگے ہو تو پھر اس معیار نو قائم رکھی ہے نا ساڑی کی اوقات ہے یہ تے صدقہ نبی دے یاراں دا ہے تسی بھی کہہ لو سبحان اللہ نبی دے یاراں دے بارے اللہ نے فرمایا قرآن فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنهم ورضوا عنه اللہ مہاجرین صحابہ تے راضی انصار صحابہ تے راضی کنہ راضی جیڑا انہاں دا غلام بن جائے اللہ او دے تے بھی راضی ہے جیڑا صحابہ دی غلامی کرے اللہ او دے تے بھی راضی ہے وَقُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى کہہ لو شاءاللہ مدینے جاؤ اللہ نے ذکر فرمایا فتح تو پہلے دے خرچ کرنا لے تے جہاد کرنا لے اگرچہ افضل نے تے فتح تو بعد والے اللہ فرماندا ہے جنتی سارے ہی نے حضور دے سارے صحابہ نال اللہ نے حسنہ جنت دا وعدہ فرمایا اس لیے کہندے نے ہر صحابی نبی بول پاؤ شالا مدینے جاؤ ہر صحابی نبی ہر صحابی نبی اس واسطے میرے نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا توبہ لمن رآنی فرمایا او جنتی ہے جن نے میرا دیدار کیتا ہے صحابہ وہ صحابہ تھے جنہیں نت عید ہوتی تھی مل کے کہہ لو ذرا باواز بلند گونج بہ جائے جڑا پڑھ سکے ضرور پڑھے جڑا نہ پڑھ سکے انہوں کوشش کرنی چاہیے دیئے مل کے کہہ دو صحابہ وہ جنہیں نت عید ہوتی تھی صحابہ گونج بہ جائے صحابہ وہ صحابہ وہ
صحابہ وہ صحابہ صحابہ وہ صحابہ وہ صحابہ وہ صحابہ تھے جنہیں تئید ہوتی تھی خدا کا قرب حاصل تھا نبی کی دید ہوتی تھی خدا کا قرب گوج بہ جائے خدا کا قرب خدا کا خدا کا قرب حاصل تھا نبی کی دید تو عزیزان گرامی قدر میرے نبی دا ہر صحابی شان والا ہو میرے نبی دا ہر صحابی واجب الاحترام ہے میرے نبی دا ہر صحابی الصحابۃ کلہم عدول لا نذکر الصحابۃ الا بخیر مسل کے اہل سنت و جماعت جڑا عین کتاب و سنت دے مطابق ہے اگرچہ میرے نبی دا ہر صحابی شان والا ہے پر سارے صحابہ وچوں افضل تے اعلیٰ میرے نبی دے چاروں یار خلفائے راشدین رضوان اللہ علیہ مجمعین اور اہل سنت و جماعت دا متفق علیہ عقیدہ کہ سارے یار نبی دے عاشقی نہیں سننا تو چھڑ دینا پھر ادھروں بھی آواز آوے نا سارے یار نبی دے عاشقی پر کوئی نہ دسے چارہ ورگا نہ کوئی ہویا تے نہ کوئی ہو سی اے نہ جان نثار ورگا نہ اس دھرتی نے پیدا کیتا اے ناجیا یارا ورگا پر اعظم شان صدیق کی دیسا اعظم اعظم شان صدیق کی دیسا ایکو یار ہزار اعظم شان صدیق کی دیسا ایکو یاری ہزار وری گا
شان صدیق کی دیسا ایکو یار ہزار ورگا آزم شان صدیق کی دیسا آؤ اللہ کریم وعدہ لا شریک نے قرآن مجید اندر فرمایا کنیاں قسمہ یاد کر کے شان صدیق اکبر بیان کی تھی اللہ وعدہ لا شریک نے فرمایا واللیل اذا یغشا واللیل اذا یغشا والنهار اذا تجلی کہہ لو سبحان اللہ واللیل اذا یغشا والنهار اذا تجلی وما خلق الذکر والانثى فرمایا رات دی قسم جدو چھا جائے دن دی قسم جدو روشن ہو جائے وَمَا خَلَقَ الذَّكَرَ وَالْأُنثَى فرمایا او دی قسم جن نے مؤنث پیدا کیتے مذکر پیدا کیتے رب نے اپنی قسم یاد فرمائی دن دی قسم یاد رات دی قسم یاد فرمائی اللہ نے اپنی قسم یاد کر کے فرمایا ان سعیکم لشتیٰ فرمایا تواڈے وچوں ہر بندے دی کوشش الگ الگ کوشش ہے مختلف کوشش ہے اے آیات سیدنا ابو بکر صدیق دی شان وچ نازل ہویا جدوں آپ نے سیدنا حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نو خرید کے آزاد کیتا فرمایا ان سعیکم لشتیٰ فرمایا امیہ بن خلف کافر دی کوشش ہو رہے فرمایا ابو بکر صدیق دی کوشش ہو رہے ان سعیکم لشتیٰ فاما من اعطا کہہ دو فاما من اعطا واتقى وصدق بالحسنى فسنيسره لليسرى اللہ رب العالمین نے فرمایا فَأَمَّا مَنْ آتَا او جنہ دے جڑا اللہ دے نام تے دیندا ہے جن نے اللہ دے نام تے دیتا اللہ دے نام تے خرچ کیتا اے آیات سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ دی شان کے نازل ہویا فَأَمَّا مَنْ آتَا جس نے اللہ دے نام تے خیرات کی تھی اللہ دے نام تے خرچ کیتا وَاتَّقَى پرہیزگار اللہ کو ڈرن والا ہے اللہ دا خوف رکھن والا ہے برائی تو دور دوڑن والا ہے برائی تو اجتناب کرن والا ہے اللہ رسول دی نافرمانی تو اجتناب کرن والا ہے وَصَدَّقَ بِالْحُسْنَى سب تو اچھی بات دی تصدیق کی تھی ہے یعنی قرآن دی تصدیق کی تھی لا الہ الا اللہ دی تصدیق کی تھی محمد رسول اللہ دی تصدیق کی تھی فَسَنُيَسِّرُهُ لِلْيُسْرَى اللہ فرماندا ہے اسی ان قریب آسانی او دے واسطے مہیا فرما دیواں گے ہائے ہائے آزم شان صدیق کی دیسا ایکو یار ہزار
اگے اللہ رب العالمین نے کافر دا ذکر کیتا خاص طور تے فرمایا وَأَمَّا مَنْ بَخِلَ وَاسْتَغْنَى وَكَذَّبَ بِالْحُسْنَى فَسَنُيَسِّرُهُ لِلْعُسْرَى فرمایا وہ جڑا جن نے بخل کیتا اللہ دے نام تے خرچ نہیں کیتا مال نو روکیا وَقَذَّبَ بِالْحُسْنَى تے سب تو اچھی بات نو جٹلایا اللہ فرماندا ہے اے جہنمی ہے اے آیات امیہ بن خلف دے بارے نازل ہوئیاں اللہ فرماندا لا یصلاہ الا الاشقا اشقا افعل التفضیل دا سیگا سب تو بڑا بدبخت توجہ ہے اشقا دا ذکر کر کے پھر اللہ فرماندا ہے ہائے ہائے وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى ایڈا اچھی سبحان اللہ کو نوری دے کلیجے ٹھنڈ پہ آ جائے ذرا گل کروں ذرا توجہ فرمانا مفسرین دا اجماع ہے اہل سنت دے مفسرین دا وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى انہا نازلت فی ابی بکر رضی اللہ تعالیٰ کہ اے آیات سیدنا ابو بکر صدیق دی شان چ نازل ہوئیاں مفسرین دا اجماع اللہ فرماتا ہے جہنم تو دور رکھیا جائے گا اتقا جڑا سب تو وڈا متقی ہے سب تو وڈا پرہیزگار ہے مفسرین کہندے نے اتقا جنوں اللہ نے فرمایا او ابو بکر صدیق ہے اللہ فرماتا ہے ابو بکر صدیق سب تو وڈا متقی پرہیزگار اچھا ہن ذرا توجہ کرنا اتقا ابو بکر صدیق ہوئے تے حضرت ابو بکر صدیق دے مقابلے چ اللہ نے کندہ ذکر کیتا ہے کافر دا آپ دے مقابلے چ کندہ ذکر کیتا ہے کندہ ذکر کیتا ہے کافر دا ابو بکر صدیق دے مقابلے چ ذکر کیتا ہے کافر دا کیونکہ مومن کدی ابو بکر صدیق دا مخالف ہو ہی نہیں سکتا قرآن پڑھ کے ویکھ لو ابو بکر صدیق دا جھگڑا یا یہودیاں نال رہیا ہے ایک یہودی نے آکھیا کہ اسی غنیہ تے رب فقیر ہے معاذ اللہ سیدنا ابو بکر صدیق نے کھچ کے چنڈ ماری فرمایا تو اللہ دی گستاخی کر رہے ہیں او آیا شکایت لے کے اللہ نے قرآن دی آیت نازل فرما دیتے ابو بکر صدیق دا جھگڑا یا تے یہودیاں نال رہیا ہے یا عیسائیاں نال رہیا ہے یا کافراں تے مشرکاں نال رہیا ہے جدوں بھی مومناں نو ویکھو گے ابو بکر صدیق نال پیار کردا ہی نظر آنا اللہ نے فرمایا وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى اچھا جنوں رب اتقا کہے سب تو بڑا متقی یہ اتقا ہے کی چیز سبحان اللہ اللہ نے فرمایا ان اکرمکم عند اللہ اتقاکم فرمایا اللہ دی بارگاہ اندر افضل ہوئے اللہ دی بارگاہ اندر زیادہ عزت والا ہوئے جڑا اتقا ہے جو اللہ دی بارگاہ اندر زیادہ عزت والا ہے فرمایا وہ اتقا ہے ہن قرآن کہندا ہے سب تو زیادہ او افضل ہے جڑا اتقا ہے تے قرآن ہی کہندا ہے ابو بکر صدیق اتقا اس لیے اہل سنت دا یہ عقیدہ افضلیت ابو بکر صدیق کہ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بعد الانبیاء
افضل الناس بعد الانبیاء حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ یہ عقیدہ ایمیں نہیں بنیا بلکہ یہ عقیدہ او عقیدہ ہے جڑا قرآن والا عقیدہ ہے نبی دی حدیث والا عقیدہ ہے اچھی کہہ لو ذرا حضرت ابو دردہ فرماندے نے میں جا رہا ہوں مینوں پتہ نہیں سی میرے پیچھے ابو بکر صدیق سن میں اگے ٹر رہا سا سامنے حضور تشریف لے آ رہے سن میرے نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے مشاہدہ فرمایا ابو دردہ رضی اللہ تعالیٰ عنہ ابو بکر صدیق تو اگے چل دے پینے میرے نبی نے فرمایا اے ابو دردہ تو او دے نالو اگے ٹر رہے فرمایا ابو دردہ آسمان دا سورج کسی ایسے بندے اتے طلوع نہیں ہویا جڑا نبیاں رسولاں تو بعد ابو بکر نالو افضل ہوئے اس واسطے کہنے آؤ آزم شان صدیق کی دیسا ایکو یار ہزار ورگا آزم شان صدیق کی دیسا ایکو یاری ہزار ورگا کون ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ توجہ ہے جدی توجہ ہے او بھی جدی نہیں او بھی اچھی آنکھو کون جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ دے دور خلافتن اے دار قطنی نے فضائل صحابہ امام احمد بن حنبل نے فضائل صحابہ دار قطنی دے شگرد ابن الاشاری نے فضائل ابو بکر صدیق اور ابن عساکر نے تاریخ دمشق اندر اے ساریاں سندہ ملاؤ تقریباً 80 دے قریب سندہ نال اے روایت مر گئی جناب مولا علی شیر خدا رضی اللہ عنہ دے شگرد نے پوچھیا حضور دسو نبی تو بعد مرتبہ کدائے فرمایا ابو بکر صدیق دا آپ نو خبر ملی کچھ لوگ کہندے نے علی ابو بکر عمر نالو افضل رضوان اللہ علیہ مجمعین ممبر تے بیٹھ گئے مولا علی شیر خدا اسد اللہ الغالب غالب علی کل غالب مظہر العجائب والغرائب سیدنا مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ ممبر تے جلوہ گر ہو گئے فرمایا اے لوگو منو خبر ملی ہے بعض لوگ گل کہندے نہیں علی ابو بکر عمر نالو افضل یاد رکھو اگر اے میں فرمان پہلے جاری کیتا ہوں اج میں سزا دیندہ لیکن سن لو اج میں اعلان کردہ پہ ممبر تے بیٹھ کے آئندہ اگر کسی نے آکھیا علی ابو بکر عمر نالو افضل او بندہ قذاب ہے جھوٹا ہے میں انہوں 80 کوڑے ماراں گا کی فرمایا میں انہوں فرمایا وہ جھوٹا ہے قذاب ہے میں انہوں مفتری دی حد ماراں گا جھوٹ بولن والے دی سزا لاواں گا 80 کوڑے دی سزا ماراں گا جدے بارے مولا علی فرماون پھر او دے بارے اسی کیوں نہ آکھی ہے کہ آزم شان صدیق کی دیسا ایکو یار ہزار
आज़म शान सिद्दीक की दसा इको यार हजार वरेंगा कौन जनाब अबू बकर सिद्दीक रदी अल्लाह ताला अन्हु। किसी ने पूछा हुजूर सैयदना इमाम जाफर सादिक रदी अल्लाह अन्हु को इमाम इब्ने इमाम इब्ने इमाम इब्ने इमाम इमामुल आइम्मा सैयदुल आइम्मा राइसुल आइम्मा सैयदना इमाम जाफर सादिक रदी अल्लाह ताला अन्हु कोलू किसी ने पूछा। पूछने वाले शागिर्द का नाम सी सालम बिन अबी हफ्सा। वो कहंदा मैं पूछे आप कोलू अबू बकर उमर रदी अल्लाह ताला अन्हु दे बारे की हुक्म है। आपने फरमाया ऐ सालम तवल्लाहुमा उन्हां नाल प्यार करया कर वबरा मिन उदुवेहिमा ते जेड़ा अबू बकर उमर दा मुखालफ होवे ओदे कोल भी ना कदी बैठा कर। तेरा उन्हां दे दुश्मनां नाल कोई ताल्लुक नहीं होना चाहिए। जा अबू बकर उमर नाल प्यार कर। उन्हें कहा जी लोग कहंदे ने तुसी ये गल्लां उतू उतू करदे हो। हज़रत इमाम जाफर सादिक ने फरमाया ए सालिम मैनू नबी दी शफात नसीब ना होवे जे ए होई गल मेरे दिल विच ना होवे। ते फिर जिदे बारे इमाम जाफर सादिक के कमल क्यों ना कहिए कि आज़म शान सिद्दीक की दसा इको यार हजार। हजरत सैयदना इमाम जाफर सादिक रदी अल्लाह ताला अन्हु को पूछा गया ते आपने फरमाया किसी ने आदे दादे नाने नू भी कदी बुरा आख्या? वाह जी वाह, वाह जी वाह, वाह क्या बात। आपने फरमाया वालादानी अबू बकर मर्रतैन। फरमाया सालम तेनू पता नहीं अबू बकर सिद्दीक ने ते मैनू 2 बारी जन्म दिता है। तवज्जो है, अगर पसंद करो तो मैं तशरीह अर्ज करा। आप फरमाते ने अबू बकर सिद्दीक ने मैनू 2 बारी जन्म दिता है। और भी किताबां अल तशय्युद दी मुस्तनद किताब उसूल काफी दे विच भी आ गल लिखी हुई है। आ जिहड़ी मैं हुण बयान करूँ कि सैयदना इमाम जाफर सादिक रदी अल्लाह अन्हु दी वालिदा तैयबा दा नाम सी उम्मे फरवा। हजरत सैयदा उम्मे फरवा बेटी साहबजादी सन हजरत कासिम दी। ओ साहबजादे सन मुहम्मद दे ते मुहम्मद बेटे सन हजरत अबू बकर सिद्दीक दे। ये हो गया एक जन्म। ते दूसरी बार मैंने जन्म दिता हजरत सैयदा उम्मे फरवा इमाम जाफर सादिक रदी अल्लाह ताला अन्हु दी वालिदा तैयबा। इन्हां दी वालिदा दा नाम सी हजरत अस्मा ते ओ साहबजादी सन हजरत अब्दुर रहमान दी ते हजरत अब्दुर रहमान बेटे सन हजरत अबू बकर सिद्दीक दे। आपने फरमाया मैनू ते अबू बकर सिद्दीक ने 2 बारी जन्म दिता है ते भला कोई आदे दादे नाने नू भी बुरा कहंदा ते फिर ओदे बारे क्यों ना आखिए कि आज़म शान सिद्दीक की दसा इको यार हजार। मेरे नबी सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम ने फरमाया अबू बकर हुजूर हुक्म आवे। तवज्जो है, फरमाया मेरा दिल करदा है अपा बिलाल नू खरीद के आजाद कर दईए। ऐ अबू बकर मेरे यार कुछ पैसे तू बाप कुछ मैं पाना। हाय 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 जिदे खरीदार खुद हुजूर होवन यार है। और जब तक बिके न थे
کوئی پوچھتا نہ تھا، جب تک بکے نہ تھے کوئی پوچھتا نہ تھا، تو نے خرید کر مجھے انمول کر دیا، تو نے خرید کر مجھے۔ فرمایا ابو بکر کچھ پیسے تو پا کچھ میں پانا وا، ابا بلال نو خرید کے آزاد کر دئیے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ فوراً گئے، جا کے بھاری قیمت منہ منگی قیمت دے کے حضرت بلال نو خریدیا، حضور دی بارگاہ چلے آئے، یا رسول اللہ میں خرید کے لے آیا ہوں۔ فرمایا ابو بکر میں تے فرمایا سی کچھ پیسے تو پا کچھ حصہ میرا بھی پال ہے۔ تے ابو بکر صدیق رو پے کہندے نے حل آنا و مالی الا لک یا رسول اللہ، عرض کر دینے یا رسول اللہ ابو بکر دے مال دے مالک بھی تسی ہو، ابو بکر دی جان دے مالک بھی تسی ہو۔ یار کے نام ایسی شخصیت دے بارے پونکن لگیا تانوں شرم نہیں آندی؟ یار کے نام پہ مرنے والا، میرے نام مل کے پڑھو نہیں تو میں نہیں پڑھنا جی، مل کے کہہ لو یاری کے نام گونج پہ جائے، یاری کے نام پہ مرنے والا، یاری کے نام یار کے نام پہ مرنے والا، وہ سب کچھ صدقے کرنے والا، وہ سب کچھ صدقے منزل عشق و صدق کا رہبر، منزل عشق و صدق کا رہبر رضی اللہ تعالی عنہ، رضی اللہ۔ میرے نبی نے فرمایا جس نے کسی نے میرے تے احسان کیتا میں اودا بدلہ دے دیتا ہے، جس کسی نے میرے نال احسان کیتا میں اودا بدلہ چکا دیتا ہے، سوائے ابو بکر صدیق دے، ابو بکر صدیق دے میرے تے اتنے احسانات نے قیامت والے دن میرا رب آپ ابو بکر صدیق نو بدلہ عطا فرمائے گا۔ حضور نے کی فرمایا ہائے ہائے، حالانکہ ایمان نبی دا صدقہ ملیا، قرآن نبی دا صدقہ، ابو بکر صدیق نو شانہ نبی دا صدقہ ملیاں، نبی دے کولو ملیاں، ان دے باوجود حضور فرما دے نے ابو بکر صدیق دے میرے اتے بڑے احسان نے، ان احسان نے میرا رب قیامت والے دن ابو بکر صدیق نو آپ بدلہ عطا فرمائے گا۔ کیا سمجھے حضور نے کیا امت نو تعلیم دیتی؟